آقا فرماتے ہیں ان اللہ عز و جل یبسط یدہ باللیل لیتوب مسیء النہار ویبسط یدہ بالنہار لیتوب مسیء اللیل حتی تطلع الشمس من مغربها. رات ہوندی ہے، ادھر میرے وال ویکھو سارے، رات ہوندی ہے، اللہ اپنے دوویں ہاتھ پھیلا دیندے نے. شام پیندی ہے، اللہ اپنے دوویں ہاتھ میں پھیلا دیندے نے. آندے نے دن دی چٹیائی تے روشنی چ گناہ کرن والے آ میرے ول آ تے صحیح. رات دے اندھیریاں چ گناہ کرن والے آ دن دی چٹیائی چاندے نے میرے کول آ تے صحیح. دناں چ گناہ کرنے والے رات نو اللہ آندے نے میرے کو آ تے صحیح. ایویں رب نے دوویں ہاتھ پھیلائے نے. اے نہیں کہ اوتھے جندرا لگا اوتھے تالا لگا، نہیں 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 نہیں. اللہ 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 حق اللہ وہ کون ہے ذرا سن لو. تم واحد لا شریک اللہ، سنا دیا. تم واحد لا شریک اللہ، تو بے پرواہ ہے ٹھیک اللہ. تو آل اولادو پاک اللہ، تو آل اولادو پاک اللہ، تو آل اولادو پاک اللہ. نہیں تیرا ماں پیو ساک اللہ. قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد. تو آل اولادوں پاک اللہ، نہیں تیرا ماں پیو ساک اللہ. تیرے کن تھی سارے جہان بنے، ستے زمینہ ستے آسمان بنے. تو تھما باج اسمان ٹکا دیتے، تو پانیاں تے فرش بچھا دیتے. تے گل سن لو گل سن لو، تو چل دے پانی روک دیتے. ویلا سمندرہ نو کیویں بن وجے نے کہ نہیں بولو. تو چل دے پانی روک دیتے، تو پہاڑی پربت ٹھوک دیتے. پہاڑاں دے قلعے ویکھ لے کیویں ٹھوکے نہیں اللہ نے. تو چل دے پانی روک دیتے، تو پہاڑی پربت ٹھوک دیتے. تیریاں صفتاں کون مکا سکے، کوئی حد حساب نہ آ سکے. تو میں حامد تو محمود اللہ، میں عابد تو معبود اللہ. میں ساجد تو مسجود اللہ، میں فانی تو موجود اللہ. میں آخر تیرا بندہ ہاں، خواہ چنگا ہاں خواہ مندہ ہاں. میری دلی مراد اللہ جنہیں آئے نہیں ساڑی دلی مراد عطا کر دے، ساڑی ہر ایک معاف خطا کر دے. اچھی کہہ دیو آمین. اور ساڑی دلی مراد اے اور رب ہے جنہیں دوویں بازو پھیلا پھیلا کے اندر آ جاؤ گناہگارو آ جاؤ، گناہگارو آ جاؤ، سیاکارو آ جاؤ. گناہ کر کر کے میریاں بغاوتاں کرنے والو آؤ تے صحیح نا، میری ہر ایک معاف خطا کر دے. منو در تو اللہ سانو در تو خالی موڑی نا، میرے دل دی آس نو توڑی نا. میں ہور کسے در تے جانا نہیں، اساں ہور کسے اللہ اساں سارے نے اساں ہور کسے در تے جانا نہیں. تیرے باجوں کوئی ٹکانا نہیں. تو آکھیا سی غیر تھی نہ منگی، میرے کولو منگدا نہ سنگی. مینوں ہور کسے دی لوڑ نہیں، تیرے گھر وچ کوئی تھوڑ نہیں.
اللہ سانو اپنے درد ہی منگتا رہے. اللہ اسی تیرے درد منگتے منگتے مر جائیے. ساڈی زبان دا آخری ورد بھی لا الہ الا اللہ محمد الرسول اللہ. اور میرے بھائیو اللہ نو بڑا پیار ہے. سانو دی ذات نہ پیار ہوئے نا تے کمال نہ ہو جائے پھر اسی غیراں دے در تے کیوں جائیے, غیراں کولوں کیوں منگیے. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے ایک کفل نامی آدمی ہے کنواریاں لڑکیاں نو آمادہ کردا ہے برائی تے اوتے, پیسے دے کے برائی کردا ہے تے ایک بی بی نو لے کے آوندا ہے. وہ بی بی آوندی ہے تے زارو قطار رونا شروع کر دیندی ہے تے کفل آندا ہے بی بی گل کی ہے. فرمایا وے کفل اج پیسے دے کے میری عزت تے لوٹ لویں گا پر مینوں ایک گل دس قیامت دا دن ہوئے گا اللہ دی بارگاہ لگی ہوئے گی اوتھے جواب کی دے گا. کفل دے دل تے گل اثر کر گئی. انہیں دروازہ کھولیا بی بی نو کٹ دیتا ہے. اسے رات ہی انہوں موت آ جاندی ہے تے سارے اس قصبے چ شور پہ جاندا ہے. یہ تے بدکار گناہگار آدمی سی, یہ تے لوکاں دیاں عزتاں نہ کھیلدا سی, یہ تے نہیں بخشیا جانا. لیکن سارا پنڈ تے قصبہ ویندا کی ہے کفل دے باہر دروازے تے لکھیا ان اللہ قد غفر الکفلا. اسی تے کفل دے سارے گناہاں نو معاف کر کے اے دے نام جنت الاٹ کر دتی ہے. اونوں کوئی پوچھن والا ہی او جویں چاہے اوویں ہی کر لے. نبی دے صحابی آندے نے حضرت عمران بن حسین آندے نے ایک عورت جگاں دے پیر کو آندی ہے آندی ہے محبوب جی طاہرنی یا رسول مینوں پاک کر دیو. آقا فرماندے نے جا جا بی بی. آندی اللہ دے رسول نہیں پاک کر دیو میں بدکاری کر بیٹھی ہاں. او کیسے لوگ سن. آقا علیہ السلام فرماندے نے جاؤ اس بی بی نو لے جاؤ اینو زمین چ گڈ کے پتھر مار کے رجم کر دیو. جدو اینو رجم کیتا جاندا ہے تے کوئی صحابی آندے نے یار پتہ نہیں یہ بی بی بخشی جائے گی کہ نہیں, کوئی کچھ گلاں کردا ہے. آقا فرماندے نے لقد تابت توبت لو قسمت بین سبعین من اہل المدینہ. فرمایا میرے صحابیو لوسعتهم وهل وجدت توبة افضل من ان جادت بنفسها للہ تعالی. فرمایا میرے صحابیو اس عورت دی توبہ میں قبول ہوئی ہے کہ اگر مدینے دے 70 گناہگار بندیاں تے اے دی توبہ نو تقسیم کر دیتا جائے تے اللہ انہاں نو ہی معاف کر دین گے. ایک بی بی اور آئی غامدیہ قبیلے اینو بھی رجم کر رہے نے صحابہ. اینو جدوں اونٹ دی ہڈی ماری نا خالد بن ولید نے رضی اللہ تعالی تے اے دے خون چوں فوارا نکلیا تے خالد بن ولید دے کپڑیاں تے چھٹے پے گئے تے خالد بن ولید آندے نے بدکار عورت جاندیاں میرے کپڑیاں نو بھی پلیت کر گئی. آقا فرماندے نے خالد سن لے اگر اس بی بی دی توبہ نو مدینے دے گناہگاراں تے تقسیم کر دیتا جائے اللہ سارے گناہگار بندیاں نو بخش دیں گے. اتنی توبہ اس وقت. لیکن اسی گناہ کرنے لیکن گناہ تے اڑے رہنے. وہ آندہ یا عبادی میرے بندے گناہ کرن دے باوجود بھی آندہ میرے بندے گناہ کرن دے باوجود. کدی انہوں تنہائی چ کہہ کے ویکھو تے صحیح, او دے سامنے کدی ترلا مار کے ویکھو تے صحیح, انہوں کہو تے صحیح معافیاں دے کلم پھیر اج اللہ سونیاں گل پسند تینو ٹھیر اللہ سونیا. کدی آکھیا جی بولو
وہ بڑا غفور رہی. بنی اسرائیل دے بندے نکلے بارش واسطے, اللہ بارش پا دے. موسیٰ بارش نہیں پانی, ایک گناہگار ہے. 70,000 بندیاں چ ایک گناہگار تے میہ بند تے ہی دے سارے ماشاءاللہ تابع دار ہیں. وبا آئی اندرا چ بند آ, لیکن پھر بھی اللہ دی بغاوت کرن تو بات نہیں ہوتی. کنے بندے نے جنہ ایس موسم چ بھی روزے نہیں رکھنے, گھر بہ کے بھی روزے نہیں رکھنے, انہاں نوں بد نصیب کون ہو سکتا؟ کدی سوچے؟ وہ بندہ وچ ہی بیٹھا سی. نبی موسیٰ نے کون ہے بھائی؟ تو بندے دا گناہ کی سی؟ چگل خور سی. ایک چگل خور جو دی وجہ تو رحمت دا پانی بند ہو گیا. تے اسی تے ماشاءاللہ چگلی کردے ہی نہیں نا, بول دے نہیں. اسی تے چگلی نو عبادت سمجھ کے کرتے ہیں. یا دو مسلمان بھائی آپس لڑتے کیویں نے؟ 70,000 چ ایک چگل خور نہیں بند. ہن ویکھو اللہ کنا غفور رہی. وہ وچ ہی بہ کے آندا اللہ تینوں پتہ ہے یا مینوں پتہ ہے؟ جے انہاں نوں پتہ لگ گیا انہاں دے میڑے دے دے گی مار چھڑ. ایک گاری معاف کر, بارش بدلا آ جا برس پہ, بدل برس رہے. اللہ انہاں بندیاں چ اٹھ کے بھی کوئی نہیں گیا, میہ بھی پینا شروع ہو گیا. فرمایا موسیٰ اج میرے بندے نہ صلح ہو گئی ہے. اینو رب باندے اللہ وہ ہے کیڑی جدے نہ چپ کیتے ای صلح کر لیا. فرمایا موسیٰ جدو میں ناراض سا میں تے ادو نہیں سی دسیا, ہن تے پھر میں راضی ہو گیا واں. اور رب کنا غفور رحیم ہے. 100 بندے دا قاتل بھی آندا ہے, توبہ کرن دے ارادے نہ نکلدا ہے تے اللہ اس بندے نو ہی معاف کر دیندے نے. پتہ جے نا 100 بندے دا قاتل او فلاں بستی چلا جا, ٹر پیا راہ چ موت آ گئی ہے. جہنم دے فرشتے آندے نے ہاں کھڑنا ہے, جنتی آندے نے اساں کھڑنا ہے. رب آندے ٹھہر جاؤ, زمین ماپ لو, جدھروں تھوڑی ہے وہ لے جاؤ, جدھر جا رہا ادھر بہتی ہے. بخاری دی حدیث ہے اللہ فرماندے نے زمینیں سنگر جا. زمین سنگر گئی, اپنے فرشتیاں نو آندے نے میرے فرشتیو دیر نہ کرو, میرے بندے نو چک کے میری جنت چ داخل کر دیو. او ارادے تے اجے ارادہ لے کے جا رہا, توبہ نہیں کی تھی. جے ارادے تے 100 بندے دے قاتل نو معاف کر سکدا ہے تو یار سانو اللہ معاف نہیں کرے گا. پھر توبہ, اے توبہ دے ایام رجوع کر لو اللہ دی طرف, انشاءاللہ مٹی بھی سونا بن جائے گا. استغفار کثرت نہ کرو. استغفار دا تعلق کدے نال ہے؟ زبان نال. توبہ دا تعلق ہے عمل دے نال. کوئی نبی بھی ایسا نہیں جنہیں استغفار نہیں کیتا. ٹائم نہیں, فرست بڑی لمبی. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا رب اغفر لی ولی اخی. نبی موسیٰ کہہ رہے ہیں حضرت نوح علیہ السلام الا تغفر لی وترحمنی اکم من الخاسرین. سارے نبی یونس نے بھی کیا سی, لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام بھی ایک دن دے اندر 100 مرتبہ توبہ کر دے نے. آمینہ دے لال دے یار فرماندے نے, آقا فرماندے نے رب اغفر لی وتب علی انکا انت التواب الغفور. 100 مرتبہ اللہ میں اپنے گناہاں دی توبہ کرنا وا, اپنے گناہاں دی بخشش منگنا وا. ایک دن حضرت ابو بکر صدیق بیٹھے نے, فرمایا ابو بکر جی اللہ دے رسول, فرمایا تم ہی کیا کر, اللہم انی ظلمت نفسی ظلما کثیرا ولا یغفر الذنوب الا انت فاغفر لی مغفرۃ من عندک وارحمنی انک انت الغفور الرحیم. اے جڑی دعا ہے نا, ہر نماز پڑھیا کرو, یہ تحیات دا حصہ ہے.
جیڑی اللہ نبی نے ابو بکر نو دعا سنائی اللہم انی ظلمت نفسی ظلما کثیرا، اللہ میں اپنی جان تے ظلم کر بیٹھا، گناہ کر بیٹھا بہت زیادہ، تیرے تو علاوہ معاف کرنے والا کوئی نہیں۔ یہ کون کہہ رہے ہیں؟ ابو بکر۔ تے ابو بکر نو کون سکھا رہے ہیں؟ آمینہ دلال۔ ابو بکر وہ شخصیت ہے جنہوں نبی تو بعد مقام ملا، اس واسطے یہ ترجمہ کیے معافیاں دے قلم اج پھر اللہ سونیا گل پسند تینوں ڈھیر اللہ سونیا، تیریاں عطاواں اگے میریاں خطاواں کی، تیریاں عطاواں اگے صدر محترم ادھر میرا تیریاں عطاواں اگے میریاں خطاواں کی، تنا دے مقابلے نہیں سیر اللہ سونیا۔ تن دا تے سیر دا کی مقابلہ؟ تیری رحمت تنا دے حساب نہ تے میرے گناہ سیر دے حساب نہ، تنا دے مقابلے کی سیر اللہ سونیا، گن گن اللہ جی خطاواں دسا کیڑیاں، وہ ایک گناہ ہوئے بچپن گناہ وچ گزر گیا ہے، جوانی گناہ وچ گزر گئی ہے، بڑھاپا گناہ وچ گزر گیا ہے، گن گن اللہ جی خطاواں دسا کیڑیاں، مچ گیا میتھوں ہنیر اللہ سونیا، چنگا ہاں یا مندا ہاں آخر تیرا بندہ ہاں، آندے آندے ہوئی میتھوں دیر اللہ سونیا۔ اللہ اس واسطے میرے بھائیو گناہ ہو جاندے نے، کوئی بڑی گل نہیں، بڑے بڑے گناہ اللہ نے معاف کر چھڑے، زمانے دی کنجری نو معاف کر چھڑے جدی پوری زندگی بدکاریاں گزری، تے صرف کتے نو پانی کڈ کے پیایا، صرف پانی۔ اسی کسے غریب نو راشن لے کے دیاں گے، کسے غریب نہ تعاون کریں گے، کتا پلیت نپاک ہے، اور بی بی بھی رات بدکاری کر کے واپس جا رہی ہے، اجے غسل بھی نہیں کیتا جناب، کپڑے پلیت، جسم پلیت، کتا پلیت، اتو آواز آئی تیری ادا نہیں پسند آئی ہے، تیری زندگی تے گناہاں نو نیکیاں تبدیل کر کے تیرے نام جنت الاٹ کر دی۔ یارو ایک باری آؤ تے صحیح، تھوڑے آن چ دے رہے ہو دے معاف کرن چ دے، تھوڑے منگن چ دے رہے ہو دے عطا کرن چ دے نہیں۔ الہی پریشانیاں دور کر دے، غماں دے پہاڑاں نو کافور کر دے، الہی پریشانیاں دور کر دے، غماں دے پہاڑاں نو کافور کر دے، میرے کول عیباں دے لکھاں خزانے، تیرے کول بخشش دے لکھاں بہانے، تے گل سن لے تیری رحمت دی ٹھاٹھ بدیاں نو تووے، میرے جیسا آسی کیوں بے آس ہووے، گناہگار عاجز ہاں بے کس بیچارہ، مگر تیری رحمت دا مولا سہارا، میں ہر ویل میں تیرے در تو ہی منگا، تو دیندا نہ تھکے میں لیندا نہ تھکاں۔ سبحان سبحان، درد دل ای ہوئی دعائے، درد دل دی ای ہوئی دعائے، کری خاتمہ ایمان تے ای ہوئی التجائے، قبر دے عذاب و بخشی آسانی، کہو آمین، اچھی کہہ دیو، قبر دے عذاب و بخشی آسانی، تیری مہربانی تیری مہربانی، محشر دے دن نہ سختی ساڈے تے آوے،
ਭਰ ਭਰ ਕੇ ਕੌਸਰ ਦੇ ਜਾਮ ਸਾਕੀ ਭਲਾਵੇ قیامت دے دن محشر دے دن نہ سختی اللہ جتنے آئے ترے بندیاں بندے محشر دے دن سختی نہ اینا تے آوے پر پر کے کوثر دے جام ساکی پلاوے مقصد مکمل ای ہوئی میں پاواں قیامت نو سدھا میں جنتاں نو جاواں اس واسطے میرے بھائیو یہ بخشش دا مہینہ ہے رحمت دا مہینہ ہے گناہاں تو توبہ کرن دا مہینہ ہے جنہیں بھی ہو سکے اللہ کہہ رہے ہیں لا تقنطوا من رحمت اللہ جانے نا جتیاں دکان تے سیل سیل باٹا سیل کپڑے دکان تے سیل سیل سوٹ سستا لبدا جتی سستی اللہ دے میرے رمضان تے میرے کو بھی آؤ نا میں رحمت دی سیلا لا دیتی رحمت دے سستے ریٹ تے تواڈے گناہ معاف کر دیاں گا تواڈے نام جنت الاٹ کر دیاں گا پر تواڈے آن چ دیر ہے ساڈے معاف کرن چ دیر نہیں اللہ مینوں تے تھانوں عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ